دا اس غریب دے والے جناب کے حسین دی گردن پھیریے اپنے خنجر دی نوک اس غریب دی گردن تے رکھیے نوک چبھو کے اس او گل کیتی ہے کربلا ہل گئی ہے حرام زادہ خنجر چبھو کے یاد آئے ہن ساڈ غازی تینوان چھڑاوے تیرا کن گیا اکبر لال او میں لٹنی چاد غریب اٹھدا ہے تے جھندا ہے اٹھدا ہے تے جھندا ہے کیوں نہیں تیرا ماتم آیا کوئی تیر مار رہا ہے کوئی نیزا مار رہا ہے کوئی خنجر مار رہا ہے کوئی تلوار مار رہا ہے ہن حسین اٹھن دی کوشش کر دے نے جیڑا بندہ دھی رکھدا ہے او کیویں برداشت کرے گا اس سطر نو میں کربلا سطر پڑھی تو مینوں کربلا ہلدا معلوم ہویا ازادارا اس تو اگے پڑھن نہ دیتا حسین جھن پوندے اٹھن دی کوشش کردا ہے پتھر آندا ہے پھر جھندا ہے نیزا آندا ہے پھر جھندا ہے تلوار آندی ہے پھر جھندا ہے اچانک حسین نال پتہ نہیں بنیا پتھر لگ دے آئے حسین اٹھ دا آیا نیزے لگ دے آئے حسین اٹھ دا آیا خنجر لگ دا آیا حسین اٹھ دا آیا ہے کوئی ماتمی جڑا ہائے نال دسے جو حسین آج گھوڑے تو لتھا آئی کیوں اٹھیا جدو نو لکھ وچوں حسین نو آواز آیا بابا مرحبا مرحبا تیرا دھیاں دے پردے اور بابا میں ملن آ گئی ہاں حسین خیمیاں دیر بائیں ودھا کیا دا صدقے او میری دھی میرے جیندے باہر کیوں آ گئی یا زہرا العظمت للہ العظمت للہ العظمت للہ تیرا وہڑا آباد رہے ایک ہائے بلند کری زدارا پھر میں بین دے نیڑے آواں حسین میرے مولا اٹھے زخمی ایتھوں لہو سر چ لہو داڑی تے لہو پیراں تے لہو جتھے میرا مولا کھلوتا ہے کول ریت تے خون ہی خون ہویا ہویا ہے حسین اٹھیا ہے تے گھوڑا ہن برک رفتاری نال حسین دا چکر لا رہا ہے اس فوجاں دے دائرے دے اندر حسین ہے تے گھوڑا ہے ہن میرے مولا تے گھوڑا چکر لا رہا ہے حسین آدن مرتجز جلدی آ اتنی برق رفتاری نال مٹی کیوں پیا پٹدا ہے آزادارو ہائی حیوان تے وفادار مولا دے پائنا تے ٹکر مار کے دے اکبر دا بابا سنیا ہی لگدا ہے تیری دھی باہر آ گئی لگدا ہے تیری تروں سالاں دی دی سر جھکاوے جڑا ہائی نہیں پیا کر سکدا جنو شرم آندی ہے بالکل 18 جیٹھ دی رات ہائے نہ کرے لگدا ہے تیری دھی باہر آ گئی ہے ہاں ماتم کرنا لے آزادار حسین دن ہاں آ گئی ہے مرتجز جا رہا بنا میری دھی نو لیا مرتجز اور خیمیاں ٹریا میں سیدان حسین علیہ السلام دا ذاکرہ بطول دیا نواب پتران دا نوکرہ بیت اللہ دا حاجیاں کربلا دا زوارہ شام دی ملکہ دی چوکھٹ تازہ تازہ چمایا اتنے مجمع چمایا جا 18 جیٹھ دی رات شام غریبان دی رات ہاتھ بن کے تیرے اگے سوال پہ کردہ اتنا جو رش ہے یقیناً پردے دار حسین مجلس مک جائے اتھے اس گلی دی نکرتے کوئی 14 سالان دی بچی تیرے چوکی سے دا دامن پکڑے تے آنکھیں میں مجلس سنن آئیاں مٹھاراں جیٹھ دی آئی میں بابے نالام ہون میں میرا بابا نہیں پیا لبدا تو تماچا مرے سے ہائے کر کے دس ازادار ایدہ آوازی کو نل کھولنا جی تو تماچا مرے سے نہیں تو آکھنا میں تیرا چاچا میں تیرا بابا بی بی آدی میں حسین دی دھیاں حرام زادہ حافظ قرآن کوفے دے بچیاں قرآن پڑھے دا مسجد دا پیش نماز حسین دا نام آئے اس کبے ہاتھ دیا پانی انگلیاں حسین دیا والا چھپا لیا سجے ہاتھ نال اس تماچا مارے آئے بی بی زمین تے آ جھڑی ہے نکے نکے ہاتھ بن کے آ دیے ہور مار او مگر میں دسا میرا بابا کتھے لہایا یا زہرا لکھوری بابا لکھوری بابا کسے غم وچ ہائے نہ ہوئے آزادار لکھوری بابا نکی جی تھی ہاتھ جوڑے ہور مار لے مگر میں دسا کتھے لہایا ہن میں لاہور والے بول کے جواب دیو جویں روایت ہے اونج پڑھ جاواں پرو اشارہ ہاتھ دا پڑ جاواں کر دیو ماتم ہاتھ نال دا سکدا اے انگلی دا اشارہ کر سکدا اے اس ہاتھ نال نہیں دسیا اس حرام زادے تیر کمان وچ پایا اے آدھے تیر دی نوک ویکھ جدے تیر گیا اودائیں بابا بیٹھا اے اس تیر چھوڑیا اے جڑا حسین دے متھے وچ لگا اے سین چادر لہائیے چاچے دمو کر کے دیے میں رول گئی ہائے فضل دا بابا وچ جنگل کر بلا اکلازا بیٹھے رہو خدا رہ بیٹھے رہو
ایک منٹ بیٹھے رہو میں شبی دا آکسا میں آکسا تو پھر شبی آنا ہے ایک منٹ جڑے کھڑے ہو گئے ہو میں تو ان کچھ نہیں آدھا جڑے اندر ازدار بیٹھے ہو ایک ویڑ میں کرن دوے آئے رب جانے پھر اگلے سال 18 جیٹ دی مجلس تے انہ دی سال دی محنت ہے اگلے سال کوئی ہوئے یا نہ ہوئے اللہ گواہ آئے اگر جلدی کر گئے ہو تو میں چیزوں چھوڑ کے پڑھ دا اگر میری مجلس کوئی کربلا دا سوار تے ہاتھ کھڑا کرے کربلا دا سوار تسی زوار بادشاہ تسی زوار تسی زوار انہاں سواراں دے سر تے قرآن رکھ لو اگر میں غلط آکھاں میں سین معاف نہ کرے تو ماتم نہ کرے تیرا اپنا نصیب ہے انہاں دے سر تے قرآن رکھ لے جتھے حسین لتھا ہے او ہور جائے جتھے حسین قتل ہویا ہے او ہور جائے جتھے لتھا ہے اوتھے مسجد صاحب زمان بنی ہوئی ہے جتھے قتل ہویا ہے اوتھے مقتل گاہ بنی ہوئی ہے پورے کلومیٹر دا فاصلہ ہے میں تے کر سوال سیر زادہ اے لہن علی جا تو مقتل گاہ تے کیویں آیا ہے آپ نہیں آیا چور کے نہیں آیا تھی نال نہیں آیا تو ماتم نہ کرے علی دا مجرے میں سید آپ نہیں آیا شمر والا جو آپ کے لائے آیا ہے اگے حسین پیچھے بھی آ اے کتے دا پتر غریب نو ماردا رہیا ہے سید رو کے آدائی میرے وال چھڑا سردا مادام او جرنیل پھرا میری دھی آ گئی یا زہرا یا ہاتھ پکڑو انہاں زاداراں دے ہاتھ پکڑ لو زاداراں دے لکھ وری بابا ایک آخری وین انہاں بچیاں حوصلہ دیواؤ ایک آخری وین ایک ضرب دا مس ایک ضرب میں پڑھن دیو ہاتھ کھڑا کرو جڑے ہلکے دے ماتمیاں جڑا غازی دا نوکر ہے جنو آلیا دی چادر دا دار دے اس مندر میں ماتم دی دعوت دے رہے ہاں اس حرام زادے شبیر سجدے چ میرے مولا جدن سر رکھیا اس سمر حرام زادے میرے مولا دا طواف کیتا آدھے ویکھا میں کتھوں مارنا ہے اس اوتھے ہاتھ پایا ہے جتھے ماں کنگیاں دے دیا میں مر جاواں تے حق نہیں ادا ہوندا اس غریب دے والا چنپ کے حسین دی گردن پھیریے اپنے خنجر دی نوک اس غریب دی گردن تے رکھیے نوک چبھو کے اس او گل کیتی ہے کربلا ہل گئی ہے حرام زادہ خنجر چبھو کے یاد آئے ہون ساڈ غازی تینوں آن چھڑاوے تیرا کن گیا اکبر لال او میں لٹنی چادر اس ذرب ماریے سکینہ کے آئیے رو رو کے دیے ہاتھ کاڈ میرے پیو لاؤ دیا زلفا جو باشندہ قوم جفا دا او کنڈ خالی وے کھکے پیو میرے دیے دے تکلیف زیادہ چار ضربہ چل گئیا سین چاچے دو دوڑیے رو رو کے آدھیے بیٹھا سائیاں کاڈ کاڈ قتل کریں دے میرے پیو نوش مار کمینا ہر ضرب تے تیرا ماتم حسین